وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں، وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں، ہمیں مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں، ساڈا مطلب ہکو ہے قرآن سن گنو، حدیث رسول اللہ سن گنو، اگو جتنا کوئی گالی کٹھیندا رہ ونجے ساکو اس دی کوئی پرواہ کوئی نہیں، مگر جداں قرآن دی گل آ ونجے تے جے کوئی اس دے اتے رکاوٹ کرن دی کوشش کرے سی تا اے ساری مجبوری ہے جو اساں وج گج کے اللہ دے قرآن دا مسئلہ سناونا ہے تے دساونا ہے، وج گج کے قرآن پاک دا اعلان کرنا ہے۔ باقی جے کوئی روڑ اٹکیندا ہے، کوئی دشمنیاں کریندا ہے تا اگو اساں ہوئی جواب دے سکدے ہیں، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، یہ سچ ہے نا؟ بل ساتھ تا دیو کم از کم، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا۔ جڑیاں اے دلیلاں ہیں، جیڑی قوم توجہ تے غور نال انہاں دلیلاں نو سنن والی ہے انہاں واسطے اے دلیلاں تے نشانیاں ہیں۔ کائشہ سمجھ آئی کہ نہیں؟ تے جیڑی قوم قرآن سنے ہی نا، انہاں دلیلاں دیر آوے ہی کوئی نہ، ادھے توجہ ہی کوئی نہ کرے، وال انہاں واسطے کیویں دلیل بڑھنی ہے تے انہاں نو کیویں سمجھ آونا ہے؟ ہاں اس واسطے قرآن والے پاسے آؤ، سارے اشکال دور ہو سن، ساریاں دلیلاں قرآن نے بیان کرنی۔ توجہ کرو، اللہ پاک نے اگو ہور دلیل بیان کی تھی، اپنی قدرت تے اپنی وحدانیت دی دلیل کہ میں وحدہ لا شریک ہاں۔ اللہ پاک فرماندے نے میریاں نعمتاں وی ویکھو تے میریاں انہاں نعمتاں تے انعامات دے اندر میری قدرت تے میری وحدانیت دیاں دلیلاں ہی ویکھو، میرے انعامات انہاں کولو فائدہ وی چاہو تے وچے وچے میری قدرت تے وحدانیت دیاں دلیلاں بھی موجود ہیں پیاں، تاں اللہ دے قرآن نے اگو اعلان کیتا ہے، اللہ پاک فرماندے ہیں وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ اللہ دا قرآن دا پکی گل وے، ان لکم فی الانعام لعبرۃ، پکی گل ہے تواڈے واسطے، تواڈے چوپائے، تواڈے جانور انہاں دے اندر دلیل موجود ہے، انہاں دے اندر نشانی موجود ہے، عبرت دی دلیل موجود ہے۔ ان لکم فی الانعام لعبرۃ اے دلالۃ علی قدرت اللہ و وحدانیتہ و عظمتہ، اے عبرت او دلیل تے او نشانی وے اللہ فرما دے تواڈے جانوراں دے اندر اے او عبرت ہے کہ جیڑی دلالت کر رہی ہے کیڑی گل دے اتے، قدرت اللہ پاک دی قدرت دے اتے، و وحدانیت ہی اللہ پاک دی وحدانیت الوہیت دے اتے، و عظمت ہی اللہ پاک دی عظمت تے الوہیت تے اللہ پاک دی وحدانیت تے اللہ دی قدرت تے اللہ دی توحید دا تقدس بیان کر رہی ہے۔ اس واسطے اللہ پاک فرماندے ہیں ان لکم فی الانعام لعبرہ، اے بہت بڑی دلیل ہے
بہت بڑی نشانی وے تواڈے جانوراں دے اندر، تواڈے چوپائیاں دے اندر، گھر دے اندر گاں مجھ بھیڑ بکری دا جانور جیڑا بدھی کھلوتا ہے، اللہ پاک فرماندے تجربہ چا کر ویکھ لے انہاں دے اندر اسا کیو جے انعامات تیرے واسطے رکھے ہوئے ہیں تے دلیلاں کیو جیاں رکھیاں ہوئے ہیں، ہور پاسے بھجن دی ضرورت کوئی نہیں، گھر دے اندر بہ کے سوچ سکدا ہے میری قدرت تے میری وحدانیت دی پہچان گھر بہ کے یو بندہ تو کر سکدا ہے۔ اللہ کیویں کر سکدا ہے؟ اللہ پاک فرماندے نسقیکم مما فی بطونہی، اساں تواکو پلیندوں نسقیکم مما فی بطونہی، انہاں دے پیٹاں دے وچوں کڈھ کے تواکو اساں پلیندوں، انہاں جانوراں دے گاں مجھ بھیڑ بکری انہاں دے پیٹاں دے وچوں کڈھ کے اساں پلیندوں نسقیکم مما فی بطونہی من بین فرث و دم لبنا خالصا، پیٹ دے وچ گاں تے مجھ تے پھیڑ یا بکری دا جانور ہے او دے پیٹ دے وچوں من بین فرث، جتھے گوبر تے پھوسی موجود جانور دے پیٹ دے اندر، اوج دے اندر، ودمل خون بھی موجود، جتھے او ساریاں غلاظتاں تے نجاستاں موجود ہیں، اللہ پاک فرماندے انہاں دے وچوں اساں ایک چیز تے خزانہ ہو جیاں کڈھیا ہے جدا نام ہے لبنن خالصا، جدا نام کیا ہے؟ لبنن خالصا، خالص تے صاف تے ستھرا تے پاکیزہ دودھ اساں وچوں کڈھ کے پلایا ہے۔ ہن کمال تا ویکھو نا، اللہ دے قرآن نے کیا کہ من بین فرسن و دمن، جانور دا پیٹ ہے نا او دے پیٹ دے اندر جتھے گوبر بھی موجود، پیشاب بھی موجود، فضلات بھی موجود، خون بھی موجود، اللہ پاک فرماندے نے ساریاں غلاظتاں ہیں، پیشاب پلید، جانور دا پاخانہ گوبر پلید، خون پلید، ایک ایک ہوئے خون کپڑے نو لگ ونجے پلید، جسم نو لگے پلید، گوبر تے پھوسی تے پیشاب، شرعی حدود جڑی شریعت نے دسیے اس لحاظ نال او کپڑا پلید نجس چیزاں، ویکھ لو نا دودھ دی بالٹی اگر بندہ بیٹھا ہے دودھی، سارے سمجھدار بندے بیٹھے ہو تے اس سے چند قطرے پیشاب تے موتر دے ونج پوین وت پیسی، بولو شاباش، ہاں اے وکری گل ہے کہ تواڈے شہر شاید ہوٹلاں تے چلدا ہوئے تو او ایک وکری گل ہے، مگر انجے کوئی ویکھ لوے تا انج کوئی پیندا کیوں؟ اس واسطے کہ وہ پاک چیز دے اندر پلیدی مل گئی ہے تے چند قطریاں دے نال ہی سارا کیا ہو گیا ہے، خون دے چند قطرے مل ونجن، گوبر تے پھوسی دے چند کوئی ذرات وچ لگے ونجن تو سارا کیا ہو گیا۔ مگر کمال ویکھ دنیا کائنات کی کوئی ایسی مشینری نہیں کہ جیڑی کوئی ایہو جیاں غلاظتاں دے وچوں پاک غذا نو الگ کر کے کڈھ کے گھن آوے، اے اللہ پاک دی قدرت دی مشینری ہے کہ اللہ نے نہ وچے کوئی پیشاب دے قطرے ملن دیتے نہ گوبر تے پھوسی دے کوئی ذرات وچے رلن دیتے نہ کوئی ہور فضلات ملن دیتے نہ خون دی ملاوٹ ہون دیتی ہے۔ اللہ فرماندے ہیں ساریاں غلاظتاں تے نجاستاں، ہیں ساریاں پلیدیاں تے ناپاک چیزاں، مگر انہاں دے وچوں چھک کے اسا کیو جی نعمت باہر کڈھی ہے جڑی لبنن خالصا، او کڈھ کے اسا تانوں پلائیے، نسقیکم مما فی بطونہ من بین فرث و دم
لبنن خالصا۔ اللہ نے اپنی قدرت دی ہو جی مشینری جانور دے اندر فٹ کیتی ہوئی ہے۔ جانور جڑے ویلے خوراک کھاندا ہے، غذا کھاندا ہے، یہ بندہ اگر اتھائی ہوئی سوچیا چاہتا ہے انہوں پتہ لگ ونجے اللہ دی قدرت اللہ دی وحدانیت دا۔ جڑے ویلے جانور لقمہ کھاندا ہے، غذا کھاندا ہے، کھاون لگدا ہے تے جے اتھائی اللہ پاک او دے نرگھڑ دے اندر قدرت دی ڈکی چا دے وے، جڑا دے کہ جناب پیر صاحب اور جڑے پھوکا چا مارن تا سب کو جو ویندا ہے۔ حضرت صاحب اور دی قبر تے مزار دے اتے ون تے چکر چلاؤ تا جناب ساریاں مصیبتاں ٹل گیاں۔ اللہ پاک فرماندن جے میں اپنی قدرت دی ڈکی چا دیواں جڑا لقمہ جانور اندر کھین کے ویندا پیا ہے، جینو اتھائی چا روکاں تا 14 طبق دی کائنات دیو جے معبودان باطلا کٹھے کر لائے، جڑیاں تے ونج، کڈیاں تے ونج، قبراں تے ونج، شجر تے ونج، حجر تے ونج، صنم تے ونج، پتھر دے کول ونج، جیندیاں تے مویاں پیراں تے فقیراں دے اگے ونج ساری کائنات نو کٹھا کر لائے، کوئی اس نو اندر کھین ونجن دی طاقت رکھدا؟ جس لقمے نو اندر کھین ونجن والا ہے تک اللہ کون ہے؟ اچھا اچھا بولو، یہ کوئی اندر کھین ونجن والا ہے تک اللہ کون ہے؟ اللہ پاک، اللہ دے سوا دعا کوئی نہیں۔ وقت کمال توے کوہ غذا جانور دے پیٹ دے اندر لگی گئی ہے۔ جانور پہلے تا خوراک کھاندا ہے، تھڑا دھڑ کھاندا ہے تے پیٹ بھردا ہے، جڑے ویلے پیٹ بھر گیا ہے پانی اتو پیوا دیتا ہے، جٹ نے تے وال ایک پاسے الگ جگہ دے اتے جانور نو بن دیتا ہے۔ وقت کچھ دیر تو بعد جانور جگالی کریندا ہے، اگل مریندا ہے، جڑے ویلے او اگل مریندا ہے، جگالی کریندا ہے، وقت اسے غذا نو اللہ دی قدرت دے پکھے لگے ہوئے ہیں، پچھو دھکا لگدا ہے، او کچھ غذا وچوں نکل کے جڑی ہے ول گاں تے مجھ تے بھیڑ بکری دے منہ دے اندر آ گئی۔ پچھو قدرت دے کارخانے چل دے پین، ساری مشینری پچھو چل دی پئی ہے، ادو ایک دھکا لگدا ہے تا غذا اگاں ہوئی، وقت دھکا لگا تے اگاں ہوئی، گاں تے مجھ تے بھیڑ بکری دے جانور دے منہ دے اندر او غذا واپس آ گئی، کچھ تھوڑی جڑی ہے ول جانور جڑا انہوں اگلن لگ ویندا ہے، انہوں چباون لگ ویندا ہے، انہوں پسیندا ہے، انہوں کٹیندا ہے، حتیٰ کہ اگل کردیاں وہ بالکل انہوں چورا چورا کر کے ریزا ریزا جانور کر دیندا ہے۔ جڑے ویلے بالکل چورا چورا ہو گئی، ریزا ریزا ہو گئی وہ غذا، وال اللہ پاک دی قدرت دا دھکا لگدا ہے، ایڈو مشینری دھکا دیندی ہے، اوہ غذا وات اندر لگی گئی، وال اندر پہلے والی جگہ تے کوئی نہیں گئی، وات ہور خزانہ بنیا ہویا ہے، ہور جگہ بنی ہوئی ہے، وات اتھے پہنچ گئی ہے، او اتھے رک گئی اپنیاں نالیاں تے اپنے رستے چوان کے، وات دعا لقمہ جڑا ہور رستے دے نال آ کے جانور دے منہ دے اندر آ گیا ہے۔ اس سلسلے دے نال جانور انہوں انج کیتی رکھدا ہے، نتیجہ نکلدا ہے کہ گدھے ہوئے آٹے دی طرح وہ ساری غذا جمع ہو گئی، ہوندی ہے کہ کوئی نہ جمع ہو گئی، گاں تے مجھ دے پیٹ تے اوج دے اندر ہون تائیں پٹھے سٹیاں، تائیں سوا کھا سٹی ہے، ونڈا سٹی آئی، کھل سٹی آئی، ٹکڑے سٹن، فلانی شے پائیے، چوکر پایا ہے، فلانی غذا پائیے، خشک غذا پائیے، سبز غذا انہوں پاتی آئی، مختلف رنگاں دی غذا پاتی آئی، مگر ان گدھے ہوئے اٹے دی طرح گاں تے مجھ دے پیٹ تے اوج دے اندر غذا کٹھی ہوئی کھلوتی ہے، جمع ہو گئی ہے۔ اللہ پاک فرماندے میرے کولو مایوس ہو کے جنڈیاں تے کنڈیاں تے قبراں دے اتے جھکن والے آ، اتے امیداں لاون والے آ، جو تو آدھے حضرت صاحب ہونی دی نظر کرم ہوئی تے گھر وچ برکت آ گئی، حضرت صاحب دے نا دی 11ویں دا کھیر دے سو تے جانور دودھ زیادہ کر چھڑے سی، فلانی جنڈی تے کنڈی دے اتے ون کے نظر نیاز دے سو تے جناب برکتاں پائے ونجنیاں۔ اللہ پاک فرما دے میرے کولو مایوس تے بدظن ہو کے غیراں در بھجن
والے او کملا نہ بن آگون اتھے ساڈا اپنی کائنات دے سارے دہان تے دنیا کائنات دے انہاں معبودان باطلاں نو کٹھا کر لائے اے سارے کٹھے ہو کے اس گدھے ہوئے اٹے دی طرح جڑی غذا بڑی کھلوتی ہے صرف اس وچوں آ کے پاک تے پلید دا نکھیڑا تا کوئی کر کے بھی کھاوے تو آدھا کیا خیال ہے سمجھدار بندے ہو کوئی کر سکتا ہے ہاں اے عقل کس واسطے اللہ نے دیتا ہے اے دماغ کس واسطے اللہ نے دیتا ہے اے بازار دے اندر کپڑا کھلنا ہے تو دماغ کم کردا ہے سبزی لونی ہے تو دماغ کم کردا ہے کہ چنگی کیڑی ہے تے ہلکی کیڑی ہے کھاد گھننی ہے تو دماغ کم کردا ہے جو چنگی کیڑی ہے تے ہلکی کیڑی ہے دوائی گھننی ہے تو اس ویلے تو دماغ کم کردا ہے جڑے ویلے اللہ دی توحید دا نمبر آندا ہے اس ویلے ان دا دماغ بندے دا کم چھوڑ ویندا ہے آکھیں والے ہن اساں کیا آکھ سکدے ہیں وہ خدا دی معرفت تے پہچان کر اللہ پاک فرماندے جنہ جنہ نو تو سمجھدا ہے جو او غائبانہ پکاراں سن کے میریاں ضرورتاں پوریاں کر دین ساڈیاں نو آویں نہ اتھو صرف پاک تے پلید دا کوئی نکھیڑا کر کے وکھاوے قیامت دی صبح تک قائم ہو سکتی ہے مگر اس دے وچوں کوئی پاک تے پلید دا نکھیڑا کر نہیں سکدا نہ کوئی جیندا تے نہ کوئی مویا اللہ فرماندے اس دے وچوں اساں کہ کیتا نسقیکم مما فی بطونہی من بین فرث و دم لبنا خالص دودھ کٹ کے اساں تے کو پلایا ہے جے اندر پیشاب دی ملاوٹ کوئی نہیں گوبر تے پھوسی دی ملاوٹ کوئی نہیں فضلات دی ملاوٹ کوئی نہیں خون دی ملاوٹ کوئی نہیں وقت اللہ دی قدرت دا کمال ویکھ لے تو غذا تا مختلف رنگاں دی سٹیندا ہے گھاس سبز رنگ دا پیندا ہے چارہ ہور رنگ دا پیندا ہے اونوں توڑی تے پھوسا ہور رنگ دا پیندا ہے اونوں ونڈے تے خوراک ہور رنگ دی پیندا ہے مگر جڑے ویلے اللہ نے دودھ دیتا ہے تائیو نے صاف تے ستھرے رنگ والا سفید دودھ اللہ پاک نے دے دیتا ہے او دا رنگ کدے تبدیل غذا جتنا پیا دے خوراکاں جتنا دیتی رکھ مگر او دا رنگ تبدیل کوئی نہیں اللہ فرمان دینا سائے خالص دودھ تو کو اساں پلایا ہے پلایا کہ کوئی اتھا ملتا ہے علی پور شہر ہے خالص اے اساں مسلمان ہے سے نا اللہ ہدایت دے وے اللہ نے تا خالص دیتا ہے مگر اے بندہ جڑا ہے نا اللہ دی تقسیم تے راضی کوئی نہیں اللہ پاک نے ہر نعمت اس نو خالص دیتی مگر اے اللہ دی نعمت دی بے قدری کریندا ہے وہ رمضان المبارک آ گیا ہے نا نیکیاں دے کماون دا سیزن دا مہینہ مومن مسلمان واسطے ہر ثواب دگنا تے ثواب تا جتھے رہ گیا نا مسلمان قوم نے اے فیصلہ کیتا ہویا ہے جو اساں ہر شے دا ریٹ ڈبل کرنا ہے مہنگائی ڈبل بھئی ثواب دگنا ہے نا 100 والی شاید 150 تے 200 روپے کلو ہے اے مسلمان ہے اللہ ہدایت دے وے اللہ دا قرآن آدھا ہے اللہ پاک نے ایڈیاں قیمتی نعمتاں دیتیاں خالص دودھ پلایا ہے جڑے ویلے ہونے خالص دودھ پیون والا پیندا ہے اللہ پاک فرماندے ہیں سائغاً للشاربین پیون والیاں نو لذت دیون والا ہے سرور دیون والا ہے جڑے ویلے
گاں تے مجھ دا تھن پکڑ کے منہ دے اندر دھار مریندا ہے یا تازہ دودھ جڑے ویلے منہ دے اندر گھٹ بھریندا ہے تے پیندا ہے جتھوں جتھوں حلق تے رگاں وچوں دودھ دے او ذرات تے قطرے گزر دن ویندے اللہ فرما دن للشاربین سائغن للشاربین انہاں پیون والیاں نو نریاں لذتاں دتی رکھ دین ملدی ہے لذت کے کوئی نرا سرور تے لذت آندا ہے اس پیون والے نو جڑا خالے سے دودھ پیا پیندا ہے اللہ پاک فرماندے نے ایڈی چنگی سونی پاک نعمت تے کو اساں دتی ہے لہذا قدر کر ساڈی دتی ہوئی نعمت دا اے بندہ کیا کریندا ہے دودھ اللہ نے دیتا ہے تے 11ویں دے نا تے ریندا ہے تے جے آدا 11ویں دے نا تے نہ دے سوں تا گاں دا تھن مریض بننا دودھ دیون والا پلاون والا اللہ فرماندے خالص پلاون والا میں ہاں جے دیون آئی تا خدا دے نا تے دے غیر دے نا تے نہیں ہن ایمان نال دسو ایہو جی لذیذ کتاب کوئی بھی ہو سکتی جیڑے انداز نال قرآن مقدس نے میری تواڈی اصلاح دا سامان پیش کیتا ہے دنیا کائنات دی کوئی کتاب بھی ہو جیاں کوئی آسن انداز پیش کر سکتی ہے بھلا تے پھر اساں وطوی اس کتاب مقدس قرآن پاک کولو ہووں دور تول ساڈے ایمان دی اصلاح کیویں ہو سی تو اس واسطے اپنا تعلق قائم کرو قرآن نال اپنا تعلق قائم کرو قرآن والیاں نال لوگ پتہ نہیں کیا وجہ ہے قرآن پاک نال اپنا تعلق نہیں جڑیں دے میں اپنے دل دا درد ایک حقائق دے اتے مبنی گل کرن لگا توجہ کرائے اے قرآن ہدایت دا سامان ہے کہ کوئی نہ تے اج انتہائی افسوس نال آکھنا پوندا ہے لوگاں نے اس کتاب اللہ پاک دی قرآن مقدس اس نو دنیا دے مال کماون دا ذریعہ بنا دیتا ہے قرآن پاک نو روزی دا دھندا بنا دیتا ہے مولویاں نے قرآن پاک نو قرآن دے ختم پڑھیے ونجن تے حلوہ ملنا ہے پیسے ملنے مال تے دولت تے تحفے ملنے اس واسطے قرآن تا کوئی نہیں آیا لوگ قرآن پاک تے حقائق تو دور ہو گئے عوام نو قرآن بیان کر کے قرآن والے پاسے گھن اوسو تماشر دی اصلاح ہو سی وگرنہ کوئی نہ یا وجہ جو اللہ پاک اپنے پیغمبر کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو فرماندا ہے اے میرے پاک پیغمبر جی بلغ ما انزل الیک من ربک میرا پیغمبر تبلیغ کر قرآن پاک نال میرا پیغمبر قرآن دا مسئلہ کھول کھول کے بیان کر جڑا کچھ اساں تیرے اوتے نازل کیتا ہے کدیں اللہ پاک اپنے پیغمبر نو فرماندا ہے ذکر بالقرآن میرا پیغمبر واز کرنا ہوئے نصیحت کرنی ہوئے تو قرآن نال کیتا کر کدیں اللہ پاک اپنے پیغمبر نو فرماندا ہے فاصدع بما تؤمر واعرض عن المشرکین کدیں اللہ دا قرآن دا اتلو ما اوحی الیک من الکتاب کدیں اللہ پاک اپنے پیغمبر نو فرماندا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کوئی توجہ ہے اللہ نے تا اپنے پیغمبر نو ہی حکم دیتا ہے میرا پیغمبر واز کرنا ہوئے تا قرآن نال کر یہ وجہ ہے جو اللہ دے پاک پیغمبر دی زندگی دا جے اگر مطالعہ کرے کوئی محمد الرسول اللہ دی سیرت دا تول پتہ لگنا ہے توجہ ہے
اللہ دے پاک پیغمبر دی سیرت دا اگر کوئی مطالعہ کرے تو ول پتہ لگنا ہے کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے واز کیتا ہے تا قرآن نال، تقریر کیتی تا قرآن نال، بیان کیتا ہے تا قرآن نال، مسئلے دسن تا قرآن نال، خطبہ دیتا ہے تا قرآن نال، بیان کیتا ہے تا قرآن نال، محمد الرسول اللہ دی نبوت تا قرآن نال، امامت تا قرآن نال، ولایت تا قرآن نال، محمد الرسول اللہ دی رسالت تا قرآن نال، نبوت ملی تا قرآن نال، پیغمبر کریم دا تقوی تا قرآن نال، دعوت تا قرآن نال، بیان تا قرآن نال، عنوان تا قرآن نال، اذعان تا قرآن نال، اتقان تا قرآن نال، امانت ملی تا قرآن نال، دیانت ملی تا قرآن نال، صداقت شرافت ملی تا قرآن نال، پیغمبر دا سفر تا قرآن نال، حضر تا قرآن نال، بدر تا قرآن نال، حنین تا قرآن نال، پیغمبر دے عینین تا قرآن نال، مرفقین تا قرآن نال، پیغمبر دا قلب تا قرآن نال، پیغمبر دی نظر تے بصر تا قرآن نال، پیغمبر دی جدت جہدت تا قرآن نال، پیغمبر دی رسالت تے ولایت تا قرآن نال، ہدایت تا قرآن نال، پیغمبر دی ایک ایک حرکت چل دیے تا اللہ دے قرآن نال چل دیے، اگو اللہ دا قرآن چل دا ہے تے پچھو پچھو محمد جوان صلی اللہ علیہ وسلم چلدا ہے۔ ہاں یہ کوئی قرآن عام کتاب نہیں، ہن قرآن جڑے ویلے پڑھ سے قرآن جدا بیان کرے سے قرآن دا واز جدا ہو سی ول اگو لوگ مختلف قسم دے بن ونجنے، کوئی منن والے، کوئی نہ منن والے، کوئی چاہن والے، کوئی نہ چاہن والے، کوئی مخالفتاں کرن والے، کوئی روڑے اٹکاون والے، کوئی رستے دے اندر جناب آ کے رکاوٹاں کرن والے۔ او یار تو تے میں کیڑی شے ہے، تیری تے میری کیا حیثیت ہے، تساں تے بڑے نیک لوگ آؤ، میں کیڑے کم دا، میں خطا کار تے سیاہ کار، میرا جو رستہ کوئی مولوی تے کوئی پیر یا کوئی لوگ روکن، کوئی گل کرن، کوئی فتوہ لاون، روڑے اٹکاون، پتھر مارن، گالی کرن، فتوے لاون، پھپتیاں کسن، میں کون ہوندا ویک اللہ دے قرآن نو، قرآن محمد جوان پیا پڑھدا ہے، محمد جوان جیسی شخصیت کوئی نہیں، جیڑا پیغمبر بے مثال پیغمبر ہے، جس پیغمبر دی زبان مقدس جئی 14 طبق دی کائنات دے اندر زبان تے لسان کوئی نہیں، او سونا پیغمبر سونی زبان نال قرآن پڑھدا ہے تے لوگ کے آدھے ہوندن لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ لوگ آدن جو ایک قرآن نہ سنا ہے، قرآن پڑھانا والا کون ہے؟ محمد جوان، سارے آنکھوں چا صلی اللہ علیہ وسلم۔ اللہ دا رسول پاک قرآن پڑھن لگدا ہے، قرآن بیان کرن لگدا ہے تے لوگ کے آدن لا تسمعوا لہذا القرآن، اس قرآن نو نہ پہ سنائے محمد الرسول اللہ کو، لوگ کن دے اندر انگلیاں چا پہندن، رستہ چھوڑ ویندن، لوگ مکے دے اندر رستے دے اتے باہروں آونا لے کافلے آونا تا لوگ بہر دے رستیاں دے اتے بہ ونجنا، مکے آلے مشرک کے باہروں آونا لیاں نو رکا ہے، ادھے ونج کے محمد الرسول اللہ دی گل کوئی نہ پیا سنے، کیوں انہاں نو پتہ ہی کہ جیڑا ادھے گیا تے ونج کے محمد الرسول اللہ کو قرآن سن گدہ اس پیچھا ساڈی گل۔ ہاں اے دے اندر ایڈی تاثیر تا اللہ نے رکھی ہے، رکھی کہ کوئی نہ، اسے دے اتے ایک چھوٹی جی مثال وقت میں واپس اپنی گل تے آساں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے گئے ہن گھروں نکل کے کس واسطے؟
اللہ دے پاک پیغمبر دے قتل واسطے گئے ہن کے کوئی نہ تو جے لے گئے واپس کی میں آئے میں اختصار کر رہی ہاں وہ واقعہ سارا بیان کرنا مقصود نہیں وہ وقت زندگی کدیں موقع دیتا جڑے ویلے گئے ایویں دیوانہ وار پھر دے ودن حضرت عمر جڑے ویلے انج پھر دے ودے آن رکھ چھوڑو پانی دی ضرورت نہیں تلے تلے تے کہیں پوچھن والے پوچھیا جو خیر تائے تے حضرت عمر آکھیا جو انج انج گل اگو جواب ملدا ہے ادے بعد چ ونجے پہلے اپنی ہمشیرہ دی خبر تکھن اپنی بہن تے اپنے بہنوئی ہمشیرہ تے اپنے گھرانے دی ادے تا خبر لائے جیڑی دعوت محمد الرسول اللہ نے دیتی ہے وہ تا تیری بہن قبول کر چکی ہے حضرت عمر گئے اندر جڑے ویلے کول گئے اگو قرآن دیاں تلاوتاں ہونیاں پہلے ون کے بے تحاشا مرنا شروع کر دیتا حضرت عمر نے اپنی ہمشیرہ نو کوئی گل نہیں پہ کر دے مریندے رہ گئے جڑے ویلے تھک ہار گئے اگو جواب کو ملدا ہے او عمر جرارا او عمر ابن خطابہ جس خطاب دا تو بیٹا ہے اس خطاب دی میں بھی بیٹیاں جس خطاب دا خون تے عمر دے رگاں دے اندر دوڑ دا ہے اس خطاب دا خون میرے بھی جگر دے اندر پیا دوڑ دائی جے جان لونی ای تلال ہے مگر محمد الرسول اللہ دی دعوت قبول کیتی ہوئے نون چھوڑن واسطے تیار کوئی نہیں ادھر آ ستمگر ہنر آزمائے ادھر آ ستمگر ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے جڑے ویلے تھک گئے حضرت عمر نے آکھیا چلو وہ کتاب تک ہنو جڑی کتاب پڑھ دے پیا وے تساں اگو جواب ملدا پہلے غسل کر کے صاف ستھرے ہو لاؤ جڑے ویلے صاف ستھرے ہو گئے تے قرآن پاک دا مصحف جڑے ویلے آیا ہے تے جو انہیں پڑھنا شروع کیتا ہے یا پڑھیا تے پتہ لگا ہے جو وہ عمر زارو قطار روندا بیٹھا ہے زارو قطار روما لگ گئے برداشت کوئی نہیں ہویا تے آکھیا جلدی دے اندر میں کو اللہ دے پاک پیغمبر دے کول گھن جلو توجہ ہے توجہ کرائے گل نتیجے تے پئی آندی ہے نتیجہ کے نکلیا ہے آ گئے اللہ دے پاک پیغمبر دے کول اسلام قبول کرن واسطے نتیجہ نکلیا ہے آج بازار گئے تھے سودا لینے کے لیے ہم توجہ ہے آج بازار گئے تھے جیڑا سودا گھنن گیان بازار ہاتھ اسی کے بکے جس کے خریدار گئے تھے ہم جس تے قتل واسطے قتل دے ارادے نال گھروں نکل دے حضرت عمر نتیجہ نکلیا او دی ہتھیلی دے اتے ون کے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے حاضر ہو گئے غلام اس واسطے لوگ رکیں دے آن کہ اللہ دے پاک پیغمبر در کوئی نہ ونجے جائے قرآن دل لا کے سن گدہ تو اس واپس اساں در کوئی نہیں آونا اس واسطے ادیان کہ لا تسمعوا لہذا القرآن ہن گل نتیجے دے اتے آندی پئی ہے لہذا گل میں پیا کردام کہ میں کیڑی شے ہاں جو میرے رستے دے اندر کوئی رکاوٹاں کرے کوئی رستہ روکے تے آکھے قرآن اساں نہیں پڑھن دیندے ایہو مرکز ہے ایہو ادارہ تے ایہو مرکز جتھے قرآن پاک تے سناون دا ارادہ کیتا گئے تے یلغار اٹھی پئی ہے لوگاں دی کہ جناب اتھے قرآن دی صدا نہ لگے آج اسے مرکز دے اندر اللہ دے
دے قرآن دی صدا لگ دی پئی وے او کائنات والے ہو اللہ گواہ ہے اللہ پاک شاہد ہے اللہ پاک حاضر ناظر ہے اللہ دا قرآن پڑھیندا پیا ہے اس واسطے لوگ رکاوٹاں کرن دی کوشش کردے پین کہ متا علی پور دی دھرتی تے علی پور سٹی دے اندر اللہ دے قرآن دیاں صداواں لگ ونجن تے لوگاں نو پتہ لگ ونجے کہ قرآن کی ہو جئی کتاب ہے متا ساڈا پردہ ہٹ ونجے اساں جڑا پردہ پاتا ہویا ہے اللہ دی توحید دے مسئلے دے اوتے اساں جڑا رواج دتا ہویا ہے متا ساڈا پردہ فاش ہو ونجے عیب ساڈے کھل ونجن متا اس واسطے او پوری یلغار اٹھی کے آواز نو دباون دی کوشش کردے پین کہ قرآن دیاں صداواں نہ لگن کیونکہ انہاں دا تعلق تا قبر چٹا نال غیر اللہ نال اپنا تعلق قائم کیتی کھڑن او تا مویاں دے اوتے امید رکھی کھڑن تے ادو تا اللہ دے قرآن دا اعلان ہوندا ہے کہ جنہاں دے اوتے تساں امیداں رکھی کھڑے ہو تے تساں دے ہو اے سن دے وی ان تے جان دے وی ان تے جواب وی دین تے سلام کلام وی ہوندا ہے اے جناب تساں دے ہو برکتاں وی دین تے عزت دے وی مالک ہیں دھیاں تے پتراں دے دیون دے مالک ہیں وے پے اللہ دا قرآن اعلان کر کے آدا ہے ان تدعوہم لا یسمعوا دعاءکم جے تساں انہاں نو چھڈو تا اللہ فرما دین اے سن دے کوئی نہیں ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر کدیں اللہ دا قرآن اعلان کریندا ہے او غیراں نو سڈن والے ہو جنڈیاں تے کنڈیاں تے قبراں والیاں نو سڈن والے ہو اللہ فرماندا ہے ما انت بمسمع من فی القبور اللہ دا قرآن اعلان کردا ہے انک لا تسمع الموتى کدیں اللہ دا قرآن اعلان کردا ہے انک میت و انہم کدیں اللہ دا قرآن اعلان کردا ہے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون کدیں اللہ دا قرآن اعلان کردا ہے فکفا باللہ شہیدا بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافلین کدیں اللہ دا قرآن اعلان کردا ہے ربنا متنا اثنتین و احییتنا اثنتین کدیں اللہ دا قرآن اعلان پیا کریندا ہے اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها فیمسک التی قضا علی الموت کدیں اللہ دا قرآن اعلان پیا کردا ہے فلما قضینا علی الموت ما دلهم علی موته الا دابۃ الارض تاکل من ساعته فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین کدیں اللہ دا قرآن اعلان کریندا ہے ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون کدیں اللہ دا قرآن اعلان کردا ہے لا يستجیبون لهم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاؤہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال
اے ہے قرآن دا خزانہ. ہون اللہ دا قرآن جو اعلان پیا کردا ہے اس واسطے لوگاں نو تکلیف ہے کہ جامع مسجد بلال دے اندر قرآن دیاں صداواں کیوں لگدیاں نا؟ علی پور دی دھرتی تے علی پور شہر دے اندر خالصتاً اللہ دی توحید دا آواز کیوں ہوندا ہے؟ اساں تا پر امن لوگ، اساں لڑن والے نہیں، جھگڑن والے نہیں، اختلاف کرن والے نہیں، کوئی فتنہ فساد کرن والے نہیں. اساں تا صرف قرآن تے حدیث دی دعوت دیون والے. ساڈا ایو پیغام ہے کہ کوئی نہ، ساڈا اور کوئی مقصد نہیں. نہ سا انتظامیہ نال لڑدے ہیں تے نہ کہیں ہور نال. ساڈی دعوت یہی ہے کہ قرآن والے پاسے آؤ تے حدیث رسول اللہ والے پاسے آ ونجو. اسے دے نال تہاڈی اصلاح ونجنی ہے. اس واسطے اساں تے صرف ایہو کو جاتے ہیں وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں. وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں. ہمیں مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں. ساڈا مطلب ہکو ہے قرآن سن گنو، حدیث رسول اللہ سن گنو. اگو جتنا کوئی گالی کڈھیندا ہے کڈھیندا رہ ونجے، ساکو اس دی کوئی پرواہ کوئی نہیں. مگر جداں قرآن دی گل آ ونجے تے جے کوئی اس دے اتے رکاوٹ کرن دی کوشش کرے سی تا اے ساری مجبوری ہے جو اساں وج گج کے اللہ دے قرآن دا مسئلہ سناونا ہے تے دساونا ہے، وج گج کے قرآن پاک دا اعلان کرنا ہے. باقی جے کوئی روڑ اٹکیندا ہے، کوئی دشمنیاں کریندا ہے تا اگو اساں ہی جواب دے سکدے ہیں. توحید کی امانت سینوں میں ہے ہمارے. یہ سچ ہے نا؟ بل ساتھ تا دیو کمل کا. توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا. باطل سے دبنے والے نہیں ہیں اے آسماں ہم، 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا. زمانہ بھر مخالف ہو فلک بھی ہو عدو میرا. زمانہ بھر مخالف ہو فلک بھی ہو عدو میرا. بگڑتا کچھ نہیں ہے یا رب نگہباں ہو جب تو میرا. حکیم صاحب تاری نظر. زمانہ بھر مخالف ہو فلک بھی ہو عدو میرا. بگڑتا کچھ نہیں ہے یا رب نگہباں ہو جب تو میرا. تم بھی عباد مخالف سے نہ گھبرا اے عقاب. تم بھی عباد مخالف سے نہ گھبرا اے عقاب. یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے. وہی آقا وہی داتا وہی مشکل کشا سب کا. وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جا. اسی کے نام پر مر لے اسی کے نام جیتا جا. اسی کے نام پر مر لے اسی کے نام جیتا جا. اسی کے نام کی میں ہو تو بھر بھر جام پیتا جا. جو جلتے ہیں تو جلنے دو جو ہیں قرآن کے دشمن. جو جلتے ہیں تو جلنے دو جو ہیں قرآن کے دشمن. ندا وحدت کی قرآن سے گلی کوچے میں دیتا جا. رہے توحید میں ہوں گر سمندر شرک کے حائل. رہے توحید میں ہوں گر سمندر شرک کے حائل. لگا دے جست موجوں میں تو طوفان سے نہ مٹتا جا.
جداں سادی بڈھی چھٹی دا مالک کلھا کون ہے؟ ساڈا ملجا تے ماوا کلھا کون ہے؟ تا انج دے ہاتھ کنڈے استعمال کرن نال گل نہیں بندی. ہن اس آواز نو جتنا دبے سو اور قرآن پاک دی آواز نو دبا کے ختم کرن والا تا جمعیہ ہی کوئی نہیں. اس نو جتنا دباون دی کوشش کرے سو قرآن دی صداواں بلند ہو انشاءاللہ ثم انشاءاللہ. ہاں باقی والآخر پریشانیاں تا وقتی طور تے آندیاں دکھ تا آندن. اللہ دے پاک پیغمبر دا کیڑا قصور ہے؟ محمد الرسول اللہ نو پتھر مارے گئے، اللہ دے پاک پیغمبر دے رستے روکے گئے، اس وجود مقدس نو پتھر مارے گئے جیڑا وجود پاک تا بڑا بے مثال ہے. میرا تے میری جماعت دا عقیدہ ہے اللہ دے پاک پیغمبر دے پسینے دا بھی کوئی مقابلہ نہیں. ایڈا معطر پسینہ اللہ دے پیغمبر نو پسینہ آوے ہاں نا، صحابہ کرام لکڑ دیاں ڈبیاں بنایا ہویاں تے جلدی جلدی پسینہ پوج کے او دے اندر چا پاویں ہاں خاص موقع دے اتے وقت اوہ بطور خوشبو دے استعمال کرنا. ایڈی شان والا پیغمبر، ایڈے رتبے تے مقام والا پیغمبر، پیغمبر کریم دے تلوے نال لگی ہوئی شاید ابھی مقابلہ کوئی نہیں کر سکتا. محمد الرسول اللہ دا ایڈا اعلی وجود مقدس ہے، مگر اس وجود پاک تے اتے پتھر مارے گئے، خون اٹھا اللہ دے پاک پیغمبر دا، زخمی ہوئے اللہ دے پاک پیغمبر، دند شہید کیتے گئے اللہ دے پاک پیغمبر دے، سر زخمی کیتا گیا اللہ دے پاک پیغمبر دا. کیڑی وجہ ہے؟ وجہ ہی ہے جدہ قرآن بیان کیتا ہے تاں سارا کچھ کیتا گئے. لہذا قرآن پاک تے بیان کرن دی وجہ کولوں، قرآن پاک دا مسئلہ کرن دی وجہ کولوں جے اگر کوئی تکلیفاں دیندا ہے توا تو سینہ ٹھپ کے انہاں نوں قبول کیتا کر، اتھے پریشان نہ ہویا کر. ہاں اے اللہ پاک دی خاص دین تے عطا ہے، اللہ جس نو نصیب کرے. اس قرآن دے مسئلے دی وجہ کولوں جے کوئی روڑے اٹکیندا ہے تو صرف اتنی گل لئی پریشان نہ ہویا کر. اذا اشتدت بک البلوى ففکر فی علم نشرا، اذا اشتدت بک البلوى ففکر فی علم نشرا، فعسر بین یسرین اذا فکرتہ ففرا. ہاں قرآن پاک کھول کے پڑھنا تیرا کم ہے تے خوشیاں دے نور نال تیرے قلب نو بھر دیونا اللہ دا کم ہے. قرآن دی آواز نہیں دبائی بن سکتی. اور انشاءاللہ اے درس قرآن دے نال علی پور دی سرزمین دے اتے قرآن دیاں صداواں ہون لگڑیاں. تو گل ہوندی رہے تو بہرحال ہوندی راسی. دعا اے ہے کہ اللہ تعالی میکو تو قرآن و سنت دے اس مشن دے اتے قائم اور دائم رکھے اور استقامت اللہ نصیب فرمائے، اور اس مرکز نال اس ادارے نال ہر ممکن تعاون دی اللہ پاک اساں ساریاں کو توفیق دے. ہاں علی پور شہر دے اندر ہے سارا ایک مرکزی ادارہ جماعت دے طرف الحمدللہ. تو اس نال ہر قسم دا تعاون اپنا جاری و ساری رکھو. اللہ پاک اس ادارے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. اس دے منتظمین نو اللہ پاک صحیح طور تے خدمت کرن دی توفیق دے. میرے برادر عزیز بلال صاحب حکیم صاحب تکلیف نال اللہ پاک انہاں کو بھی صحت یاب فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.